دا حدیث مبارکہ پریکٹیکلی زندگی کی پخپل اند حضور صلی اللہ علیہ وسلم مبارک نیک فالی کڑے دا اور داغی مطالعہ کرتے ہو حدیث وائما کل جی صلح حدیبیہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک پشپگم کال دے ہجرت باندھی نبی علیہ الصلوۃ والسلام خوب اوقات چزما سرا 1400 صحابہ کرام عمرے ادا کول دو پار روانی 1400 پیغمبر صلی اللہ علیہ وسلم دا یاد نرے دا انبیاء خوب دا دا اللہ جل جلالہ طرفنا وحی دا غوی خوبم دا اللہ دا طرفنا وحی پیغمبر صلی اللہ علیہ وسلم زان سر 1400 صحابہ کرام روان کرا دو عمری دا ادا کولو پنیت باندے حدیبیہ دا مکی مکرمی او دا مدینی منوری پا منس کی یو زیدے دا اغی نم دے کلچ التا حضور صلی اللہ علیہ وسلم 1400 صحابہ کرام پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا پدے سفر کی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا بی بی مبارک دا ٹولو نبی علیہ الصلوۃ والسلام مبارک پدغ مقام حدیبیہ کے دا کافرانو طرف نہ حصار شو چہ حصار شو ولی کافران یہی چہ سک کال بتا سو عمرے لن رازے سخ سخ شرائط پمشکات کی بخاری مسلم کی اغا حدیث بیان دی دا کافرانو طرف نہ 1400 صحابہ کرام دی نبی علیہ السلام سرا او سخ سخ شرائط اور تا اغوی کی خدا دا سے شرائط چہ پظاہر باندی انسان اگوری اغا ذہن یہ نشی من لائے پظاہر باندی اور تا انسان نشی تیارے دائے حضور صلی اللہ علیہ وسلم مبارک اغا ٹول شرائط اومن او آغی دا شرائطو لپارا لکلو دا پارا او پاغی باندی دسخط کولو دا پارا دا مکی مکرمینا پا آغا ٹیم کے کافرو رسد بیا پا رسول اللہ مبارک باندی ایمان راوڑ صحابی رسول تیرے نبیا جوڑ دے پا آخر کی دا مکی مکرمینا یو کس را گئی او چکل کس را گئی دا دغی معاہدی لکلو دا پارا دا شرائط لکلو دا پارا صحابہ کرام پیغمبر علیہ الصلوۃ والسلام لرالا نبی علیہ السلام تا فرمائی یا رسول اللہ دا مکی مکرمی طرف نے یو کس را گئی معاہدے لکلو دا پارا او پاغی باندے دسخط دا پارا یا رسول اللہ مبارک باہر اولاد دے نبی علیہ السلام و سلام اور تا فرمائی چی نم یا سش ہے رہی سوک دے نم یا را تا وخلا پیغمبر صلی اللہ علیہ وسلم تا صحابہ کرام فرمائی یا رسول اللہ سہیل ابن عمر دا یا نم دے او سہیل دا لفظ چی دے دا اسانتیات یہی سہولت تی خوشالتیات تی نبی علیہ الصلوۃ والسلام چی اگے طرف نکل دا کس راغے او نم یہ سہیل ابن عمرو صحابہ کرام اور تو فرمائی نم یہ سہیل ابن عمر دے نبی علیہ السلام اور تو فرمائی قد سہل علیکم امرکم نیک فالی اکڑے اور تو فرمائی چی انشاءاللہ دا دنم سہیل دے گنا الہ العالمین با پا دغی معاملہ کی ماو پتا باندے اسانتیا و اسانی راولی خپلان دا نبی علیہ الصلوۃ والسلام نیک فالی کڑے دا نم یا سہیل دے دا دغی کس اللہ با انشاءاللہ تعالی آسانی راولی اما غا خبر آوا خدای پاک جل جلالہ پا قرآن کریم کی دغی مقام دا صلح حدیبیہ تا چکم حیثیت حاصل دے پا قرآن کریم او دلتا بیا بیعت شو اگی بیعت تا کم حیثیت حاصل دے او پا قرآن کریم کی دے تا فتح مبین ویل شوئے دے خکارا فتح ورتا ویل شوئے دا اوم کال دے ہجرت باندی دے عمرے قضا او شو او اتم کال دے ہجرت باندی اما غا خبر اوا نبی علیہ الصلوۃ والسلام خلی مبارک نے یو خبر او تلی وا چ ان شاء اللہ تعالی اللہ تعالی بس ما او پتا باندی آسان تیارا ولی سہولت برا ولی زکا چ اگے طرف نہ چ کوم انسان رغلے دا غینم سہیل دے او دو سہیل مانا آسان تیارا اما غا خبر اوا پ اتم کال دے ہجرت باندی صحابہ کرام و پیغمبر علیہ السلام مکہ فتح کڑا او چ دا اگے وقت نہ مون سرا مقام مکرمہ تر قیامت پورے بس ما او تا سرا موجود ان شاء اللہ نیک فالی پ اتم کال دے ہجرت باندی سہولت راغے خوشالی رالا فتح رالا چ کوم خبر حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کڑے